فرمایا دس تیری کی خواہش ہے؟ سونے پہلی خواہش وے مال صدیق دا ہووے، سونے تیرے قدمہ تو قربان ہو جاوے۔ سونے دوجی خواہش اولاد میری ہووے، ساری زندگی تیری خدمت کردیاں گزار دے۔ تے سونے تیری جی خواہش بڑی ڈاڈی ہے، سونے اکھاں میریاں ہون، چہرہ تیرا ہووے، صدیق تکدا رہ جاوے۔ بلکہ جے حضرت ابو بکر دی تیسری خواہش نو انج پڑھاتے بالکل غلط نہیں ہوئے گا۔ سلطان باہو نے ترجمانی کی تھی، آپ فرماندے نے سونے میری تیجی خواہش ہے کہ سونے اے تن میرا جے چشمہ ہووے تے میں مرشد ویکھ نر جان لولو دے مڑ لکھ لکھ چشمہ تے ایک کھولا ایک کجاں اتنا ڈٹھیاں مینوں صبر نہ آوے تے میں اور کدے ول بجاں مرشد دا دیدار وے باہو تے سانو لکھ کروڑا جان